عشاء دی نماز دے بعد بغیر شرعی عذر دے گھر تو باہر جانا مکروہ ہے، شدید مکروہ ہے۔ مغربین دے بعد گھر تو باہر نہ جاؤ بغیر شرعی عذر۔ کر ہے مجلس ہے، جنازہ ہے، شادی ہے، خوشی ہے، غمی ہے، انسان دی زندگی دے بلا وجہ بازار وچ بیٹھ جانا، مارکیٹ وچ بیٹھ جانا، ڈیرے تے دوستاں نال بیٹھ جانا، اور گھنٹہ گھنٹہ دو گھنٹے وقت دا حساب ہی کوئی نہیں۔ فرمایا نہیں، اپنی زندگی دے قیمتی وقت اپنی اولاداں نو دے۔ پوری ذمہ داری نال جملہ کر رہا، معصوم پہ فرمانے تیرا اولاد کول ایک لحظہ بانا جنی وجہ تو اولاد خوش ہو جائے، نگاہ توحید مسجد الحرام دے اعتکاف تو افضل۔ بھئی اپنی اولاد ہے،